ایک بچہ تھانے دار نوجوان 6 فٹ لمبا مینو امرتسر چونکی وچ تعینات ملیا، دھیان دیو اکاگرتا بخشو. میں انہوں ویخ کے آخیا مینو بڑی خوشی ہوئی ہے، تو پنجاب پولیس دا تھانے دار تے گرو دیا سکھا، تو داڑا تے کیس رکھے ہو، تیرا پلا ہوئے. اج تاں سکھی دے جنہیں سروپ رکھے نا، جے ایک سکھ دے اندروں اسیس نکل دی تے گرو دے اندروں کنیاں نکل دیا ہون گیاں. دھیان دیو جڑے گرو دی یہ کھیتی ہے، اسی او دے پہرے دار ہاں، اسی چونکی دار ہاں پرچارک. جے مینو خوشی ہوئی تے گرو کلگی تار پادشاہ نو تیرے تے کنی خوشی ہو. او بچے نے مینو دسیا تھانے دار نے، اکاگرتا بخشو، گرو دی حضوری چ کہہ رہے ہاں، این بین جڑے بچنوں نے کہے کہندہ جی 300 سالہ سی، تے 300 سالے تے میرے پتا جی دی ڈیتھ ہو چکی سی، تے میں تے میری ماں بھنا میری دونوں ویاہیاں گئیاں، تے میں تگڑا ہو کے بی اے پڑھ کے پولیس چ بھرتی ہو گیا بابے بکالے دے پنڈ کول امرتسر ضلعے چ. کہندا جدوں میں بھرتی ہویا تے میری ماں 300 سالے تے کہندی پت اے گھر سکھاں دا نہیں لگدا، دھیان دیو اے گھر پیو تیرا نہیں، پاگو دے سر تے ہوندی سی تے کوئی کہندا سی اے سکھاں دا گھر آ، پیو تے تیرا چلے گیا سنسار تو، ہن گھر دے وچ کیول توں مکھی ہے تے بودے بنائے نے، پٹے بنائے نے، داڑھی کٹائی آ، گھر وچ میں رہنی ہاں، میری تے آئیڈینٹی کوئی نہیں کہ میں سکھاں جا دوسریاں کوئی، جاتے سر تے کیس کی سجائی ہوئے مر چکیا ہوئے، پتا لگے کہ وکھرا سروپ آ، لوکاں نوں کی پتا لگے کہ اے سکھاں دا گھر آ. دھیان دیو جنہ دے اندر درد آ، اس ماں نے اپنے پوت نوں آکھیا پوت جے توں آگیا دے تے میں 300 سالے تے امرت چھک لاں، 300 سالہ آ گیا خالصے دا ساجنا دس میں امرت چھکاں. تے پوت نے آکھیا ماں اے دے نال چنگا کام کیڑا ہے، بھاویں پولیس وچ سی اے دے نال چنگا کام ہے، توں امرت چھکلا. تے ماں نے اگوں آکھیا پوت جدوں میں گاترا پا کے آجوں گی لوکی مینے مارن گے. انہیں گاترا پایا تے پوت نے سر منایا، آکھو ست نام سری، انہیں تے گاترا پایا تے پوت نے سر منایا، کساں دی بےدبی کیتی ہے، میں تیرے اگے ہاتھ جوڑ دی ہاں، تو داڑے والوں میں تینوں نہیں کہندی، تو سر دا جوڑا رکھ کے پگ بنیا تھا. تے پوت نے من وچ فیصلہ کر لیا کہ میں اپنی ماں دی بھاونا دی قدر کرنی ہے، انہیں سر دا جوڑا رکھ کے پگ بننی شروع کر دی. من وچ سوچیا اجے تسی، میں او دا ٹیلی فون نمبر دے سکدا، گل کر لو دے نا. کہندا جدوں میرے ایڈے ایڈے داڑھی دے وی کیس ہو گئے نا، تے میں روز سوچیا کراں اج کٹاونا کل کٹاونا، مگر ہیا نہ پاوے میرا کٹاون دا، میں سر دے کیس رکھ لے، ماں میری نے امرت چھکیا ہے. اکاگرتا بخشو، آکھو واہگرو، گج کے بولو واہگرو. بد قسمتی ہے میری قوم دے ایڈے ایڈے وڈے کارنامیاں نوں کوئی ہائی لائٹ نہیں کردا، لوکاں دی کوئی گل بھی نہیں ہوندی، تے لوکی ہائی لائٹ ٹی ویاں تے کردے انہاں گلاں نوں، کوئی گل نہیں ہوئی ہوندی. مگر آ تھوڑے دن تسی پہلو سنیا 6 مہینے سال دے وچ وچ کہ کتھوں گجرات تو تریا ناسا دا انجینئر تے میرے گرو رام داس دے سروور وچ اشنان کر کے او دا کینسر ہٹیا. آپ جی نے پڑھیا کینسر ہٹیا او دا، کتھوں نہیں سی ہٹدا. مگر وہ بچہ کہندا جدن میں کیس رکھ لے تے میں داڑا رکھ لیا تے میرا داڑا مناون نوں دل نہ کرے، میں کہیا کلگیاں والے میری رکھیا کر. نوجوان بچیاں وچ جدوں میں بہنا اپنے ساتھیاں وچ تے انہاں کہنا تینو بلیٹ نہیں لبدا اسی دئیے، کہندے نے مذاق کردے ہن لوکی، اپنے ہی کردے دوسرے دی تے گل چھڈو، تینو بلیٹ لیا کے دئیے، انہیں کہنا میرا دل نہیں کردا. ایک دن جدوں میرے نوجوان دوستاں نے مینوں زیادہ ہی تنگ کیتا تے میں شیپ والی دکان تے چلے گیا. آ دھیان دیو، کہندا جدوں میں شیپ والی دکان تے جا کے دکان وچ وڑیا تے میں گرو گرنتھ صاحب دی جوری چ کہنا جیوندا جاگدا تھانے دار اودے کولوں پوچھ سکدے ہو، کہندا میری اکھاں دی روشنی چلے گی. میں گرو دی حضوری چ ارداس کیتی سی نا، میں کیس نہیں کٹاونے، اکھاں دی روشنی چلے گی تے چکر آن لگ پئے. میں آکھیا میرے مالکا اے کی ہویا؟ آندا میں سوچیا کہ شاید میرے من دے اتے ہی اس طرح دا وچار ہے کیونکہ مینوں ڈر آندا ہے. آندا جدوں میں باہر آیا اکھاں دی روشنی وی آ گئی تے چکر آنوں وی ہٹ گئے. کہنا میں دوبارہ گیا، دھیان دیو میں دوبارہ گیا، دوبارہ گیا اندر، پھر وڑیا کرسی تے بیٹھا شیپ والی تے، تے پھر میری اکھاں دی روشنی چلے گی تے چکر آن لگ پے. جدوں ایک بار آیا، دو بار آیا، تیسری بار میں پھر جا کے شیپ والے دے کول بیٹھا، پھر مینوں چکر آئے، تے چوتھی بار پھر میں شیپ کرن دا ارادہ تیاگ کے گل وچ بینتی پلا پا کے کیتی، او کلگیاں والیا پچ تو اینا سکھ دے کول، تو میری ماں دی ارداس اینی نہیں دی، او کے سن لئی
ਮੇਰੀ ਮਾਂ ਨੇ ਆਖਿਆ ਸੀ ਮੇਰਾ ਪੁੱਤ ਕੇਸ ਨਾ ਕਟਾਏ ਤੇ ਕਲਗੀਆਂ ਵਾਲਿਆ ਪਾਤਸ਼ਾਹ ਤੂੰ ਇੰਨਾ ਪਿਆਰ ਕੀਤਾ ਮੇਰੀ ਮਾਂ ਅੰਮ੍ਰਿਤਧਾਰੀ ਦੀ ਅਰਦਾਸ ਨਾਲ ਕਿ ਮੈਂ ਕੇਸ ਕਟਾਉਣ ਲਈ ਸੋਚਦਾ ਵਾਂ ਤੇ ਮੈਂ ਅੰਨਾ ਹੋ ਜਾਂਦਾ। ਤੁਸੀਂ ਸੋਚੋ ਜੇ ਇੰਨਾ ਕਲਗੀਆਂ ਵਾਲਾ ਪਾਤਸ਼ਾਹ ਉਹਦੇ ਕੋਲ ਹੋ ਕੇ ਉਹਨੂੰ ਗਲ ਨਾ ਲਾ ਕੇ ਪਿਆਰ ਕਰ ਰਿਹਾ ਹੈ ਤੇ ਕਲਗੀਧਰ ਪਾਤਸ਼ਾਹ ਨੂੰ ਕੇਸ ਕਿੰਨੇ ਪਿਆਰੇ ਹੋਣਗੇ। ਸ਼ਹਿਜਾਨ